दुआ करो कि जो कुछ ऐसा लोग नेक तमन्ना नियता ले करके बैठे हा अल्लाह अपनी बारगाह के अंदर कबूल फरमाए और ऐसा लोग दिया नेकियां नु अपनी बारगाह के अंदर कबूल फरमा दिया होया अल्लाह एक कयामत वाले दिन ऐसा दिवास दे नजात दा जरिया बनाए इस कदर नजात दा जरिया बनाए इन नेकियां दे बदले के अंदर अल्लाह दी ऐसी रहमत होए असा नु अल्लाह दे रसूल दे हथों जाम भी मिल जाए उन्हां दा दीदार भी मिल जाए और अल्लाह दी जात दा दीदार भी नसीब हो जाए जन्नत अल फिरदौस दा दाखला भी नसीब हो जाए वइलाहुकुम इलाहुम वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله وحده لا شريك له لا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم أنت ربنا وأنت خالقنا وأنت رازقنا وأنت آلهتنا وأنت أرحم بنا من أمهاتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم ربنا سلمنا اللهم ربنا ظلمنا اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الكبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الشان والي الله اے کبریائی والے اللہ اے بادشاہی والے اللہ اے بلندیاں والے اللہ اے مغفرت والے اللہ اے بخشن والے اللہ اللہ اساں سارے نوں
معافی عطا کر دے مولا معافی اس واسطے نہیں اسا معافی دے مستحق ہاں اللہ اس واسطے معاف فرما دے تیرے کول معافیاں دے خزانے بھرے نے اللہم انکا عفو کریم اللہم انکا عفو کریم تو بلا وفا فنا اللہم نغفر لنا قبل الموت اللہ سوریا کی دینا ہوئے معافی ملے نا زندگی مک جائے اللہ کیرا گنے گھر والا منہ لے کر کے تیری بارگاہ میں چاہواں گے اللہ اج معافیا دے لال فرما اللهم انت ربنا وانت خالقنا وانت رازقنا وانت ارحم بنا من امهاتنا اللهم انت مأوانا واليك مصيبنا اللہ زندگی بھر دے گناہ معاف فرما اللہ سونیا معافی ہی نہیں انہاں غلطیاں نو نیکیاں وچ تبدیل فرما اللہ سونیا تیرے قرآن نو پڑھے اللہ تیرے قرآن نو سنے اللہ جنہاں بزرگاں بھائیاں نے اللہ جڑیاں ماواں بہناں نے تینوں راضی کرن واسطے قرآن دے نال پیار کرن دا ثبوت دیندے ہویا رمضان المبارک اندر قرآن سنیے اللہ سب دا سننا قبول فرما اللہ سونیا تیرا اے گھر جس رو اسا مسجد کتب دے نام دے نال یاد کر دے اللہ جیرے تیرے اس گھر نو آباد کرن والے نے اللہ سونیا اس دے بدلے ہونا دے راضی ہو جا اللہ سونے اس مسجد دے سارے نمازیاں دے راضی ہو جا اللہ جنیاں دوسریاں مساجدہ والے آگے آ کر کے بیٹے نے اللہ جتوں تک آواز جا رہی ہے اللہ تیری محبت اندر آگے اللہ اپنی محبت دے اندر نہ سارے نو قبول کر کے اللہ نہ سارے دے سارے گناہ معاف فرما اللہ سونے معافیاں دے اعلان کرن والے تیری ذات اللہ او میرے سونے اللہ تو کتنا سونا اللہ ہے اللہ گل گیا عبد والے دل اپنا دیدار نصیب فرما اللہ سونے ایسے اعمال کرن دی توفیق دے دے مولا جیرا تیرے بارگاہ دے اندر قبول ہو جاندے نے اللہ ایسے عمل کرن دی توفیق عطا فرما اللہ مسجدہ دیا رونقاں اللہ جڑیاں دیکھ رہے ہو باہر تک دنیا نظر آ رہی ہے اللہ اے رمضان المبارک دیا برکتا اللہ اے برکتا سعادت اے رمضان المبارک تو بعد وی مسجد دیا رونقاں بنا اللہ پنج ویلے دی نماز با جماعت پڑھن والیاں دے اندر صفے اولہ دے اندر پڑھن والیاں دے اندر تکبیر اولہ دے نال پڑھن والیاں دے اندر اللہ پڑھن دی توفیق عطا فرما اللہ سونیا جنہ دیر زندہ رکھی ایمان دے رکھی اللہ جدو آخری ویلا آئے اللہ خاتمہ ایمان دے فرما اللہم ربنا سلمنا اللہ سب بڑے ظلم کر لے بڑیاں زیادتیاں کر لیا بڑے گناہ کر لے اللہ سا شرمندے اللہ سا گناہ ماتے شرمندے اللہ سا تیرے والے واپس آگئے اللہ سارے سارے تے راضی ہو جاؤ زندگی بھر دے سارے گناہ معاف فرما اللہ سوریا جننے دکھی آئے اللہ سوریا جننے مقروض بیٹھے نے اللہ
انہاں دے قرضے اتارن دے بہترین اسباب پیدا فرما اللہ سونیا دکھیاں دے دکھ دور کرن والی ذات اللہ تیری ذات اے اللہ سونیا تو دیمن دی آئے تے بے بہا دے دے وے اللہ جنے آئے نے سب نو رزق حلال وافر عطا فرما اللہم اکفنا بحلالک عن حرامک اللہ حرام دے کول محفوظ فرما اللہ سونیا تیری قرآن دے اندر تیرا حلال سونے میں وہ پیغمبر دے نازل ہویا قرآن یا بولی میں یشاہ ناسا و یا بولی میں یشاہ زکور اللہ بیٹیا دے متلاشی بیٹے ہوئے اللہ سوریا جنہ کول بیٹے کوئی نہیں اللہ میرے اونا بھائیاں نو بیٹے عطا فرما اللہ سونیا جنہ کول بیٹیاں شہزادیاں کوئی نہیں اللہ سونیا سونے نصیبہ والیاں چنگے پاکاں والیاں نیک بیٹیاں سب نو عطا فرما اللہ اگر بیٹے تے بیٹیاں ملا کے دے دے تیرے کول پوچھن والا کوئی نہیں سوال کرن والا کوئی نہیں اللہ جنہ کول اولاد کوئی نہیں اللہ بیٹے تے بیٹیاں ملا کے عطا فرما اللہ سونیا ساڈے بیمار اللہ ساڈے بیمار تیرے کول شفاواں منگنا چاہے آ مولا ساڈے بیماراں نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما اللہ بیماریاں تو تندرستیاں وچ زندگی نو تبدیل فرما اللہ ایسی تندرستی کہ تیرے دین واسطے محنت کرن والے بن جائیے اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما اللہ سونے اپنے دین واسطے قبول فرما اللہ سونے او ساڈے فوت ہون والے پچھلے رمضان المبارک دے اندر اساں دے نال سہریاں دی افطاریاں کرن والے اللہ اساں دے نال رونقاں بنن والے اللہ کسے دا باپ کسے دی ماں اللہ کسے دا بھائی کسے دی بہن اللہ کسے دی گھر والی بیوی اللہ کسے دی بیٹی اللہ جو دنیا تو چلے گئے اللہ اپنی رحمت دے نال انہاں ساریاں نوں معاف فرما اللہ سونیا جنت الفردوس اندر اساں دے فوت ہون والیاں نوں اعلی مقام عطا فرما اللہ اے مسجد تیار کرن والے مسجد دا بوٹا لاون والے اللہ اپنے مال خرچ کر کے تیرے کولا جال والے اللہ اسا دیو بزرگ اللہ انہاں نوں اس دے بدلے جنت الفردوس عطا فرما اللہ انہاں دے واسطے بہترین صدقہ جاریہ اس مسجد نوں مرکز دی صورت اندر بنا اللہ تیرے قرآن دی تعلیم سیکھن والے تیرے قرآن دے قاری تیرے قرآن دے عالم اللہ اس مسجد تو تیار ہو اللہ ایسی ٹیم عطا فرما ایسے اللہ محسن عطا فرما اللہ ایسی انتظامیہ عطا فرما اللہ جیرے شوق دے نال ذوق دے نال بچیاں دی تربیت کرن والے ہون بچیاں دی تربیت کرن والے ہون اللہ اس مسجد نو مرکز دا قلعہ بنا اللہ اس مسجد نو مرکز بنا دین دا مرکز بنا دین دا قلعہ بنا اللہ حافظ قرآن جنہاں نے بڑی محنت دے نال اللہ روزہ رکھ کر کے دن رات تیرا قرآن پڑھیا اللہ اس مسجد دے اندر اللہ دوسری مساجد دے اندر اللہ انہاں سارے حفاظاں دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما اللہ اس دے بدلے انہاں دے بچیاں دے حال تے رحم فرما اللہ انہاں دے بدلے اللہ دنیا تے عزت عطا فرما اللہ قیامت نو ساریاں عزت جیڑیاں اک حافظ قرآن دیاں نے اللہ میرے او بھائی حافظ طارق صاحب دے نصیب اندر اللہ اور او شان جیڑی حافظ قرآن دی بدولت اللہ تو والدین نو عطا کر لیے اللہ میرے والدین نو عطا فرما
رب ارحمهما كما ربياني صغيرا الله تو تے جاندا اے او تیرا بندا کنیا بیماریاں دے باوجود تیرے گھر دے نال کنیا محبت تیرے گھر دے نال کنا پیار تیرے دیندارا دے نال کنیا محبت اللہ میرے والد صاحب دی امین تا قبول فرما اللہ ہر ایک باپ دے نصیب بچے بنا ہر باپ دے بیٹے نو دین واسطے قبول فرما اللہ سونیا جڑے میرے بھائی نے اپنے بیٹے نو حفظ دے واسطے مرکز دے اندر بڑے شوق دے نال داخل کروایا نام لیندا چلا جاواں تے بڑے نام نے اللہ سونیا سب دے بچیاں نو قران دے بہترین قاری بنا اللہ سب نو قبول فرما اللہ اج جیسے عظیم فریضے دی سعادت اللہ انہاں ساریاں دے نصیب اندر فرما اللہ سونیا جو کچھ ساڈے حق دے اندر بہتر ہے اللہ بنا منگی عطا فرما دے اللہ جو ساڈے واسطے بہتر نہیں ہے اللہ سانو ساریاں نوں اس دے کول محفوظ فرما لے اللہ سونیا راضی ہو جا راضی ہو جا راضی ہو جا اللہ بس راضی ہو جا اللہ راضی ہو کے زندگی بھر دیا ساری غلطیاں معاف فرما اللہ میرے اساتذہ دی ٹیم اللہ جتنے کتے بھی میرے اساتذہ اندرو اللہ کوئی چل رہے لیٹیے بیٹھیے اللہ جو کر رہے نے اللہ انہاں دی حفاظت فرما میرے استاد محترم قاری عبد الحمید خاکی صاحب اللہ ہارٹ اٹیک دی بیماری اندر اس وقت فیصلہ باد ہاسپٹل دے اندر اللہ سوریا جلد از جلد انہاں نوں صحت عطا فرما اللہ انہاں نوں اپنے دین واسطے مزید قبول فرما کے اللہ اپنے دین دے بول نوں بالا فرما اللہ سوریا ملک پاکستان دی حفاظت فرما اسلام دے خلاف سازشاں کرن والے اللہ انہاں ساریاں نوں نیست تو نابود فرما اللہ سوریا ساڈے او بھائی فلسطین دے اندر رہن والے اللہ لکھن والے لکھ دینے فلسطین دے اندر لکھ داوے ابو بھی چلے گیا امی بھی چلی گئی بیوی بھی چلی گئی بچے بھی چلے گئے چاچو بھی چلا گیا چاچی بھی چلی گئی خالہ تے مامو بھی چلے گئے سارے چلے گئے اور جڑا گھر سی وہ بھی تباہ ہو گیا اللہ او لکھ دے ملبے دے تھلے سارے دیا لاشاں نے اس ملبے دے اتے سہریاں کردا وا اس ملبے دے اتنی افطاریاں کرتا وا اللہ فلسطین والیاں دی مدد فرما اللہ منصور المجاہدین فی کل مکان اللہ جتے کدے بھی اسلام دی خاطر جنگا ہو رہی ہیں لڑائیاں ہو رہی ہیں اللہ مسلمان دیا حفاظت فرما اسلام دے مجاہدہ دیا حفاظت فرما اللہ اسلام دی خاطر اسا سارے نو دین واسے قبول فرما اللہ جنا دیر زندہ رویے تے ایمان دے اللہ جدو آخری ویلا ہے اللہ زبان تے سونا کلمہ جاری فرما اللہ ایمان تے خاتمہ فرما اللہ خاتمہ ایمان تے فرما اللہ تو ہی تے خاتمہ فرما اللہ اے نیکیاں قبول فرما لے مولا راضی ہو جا راضی ہو جا راضی ہو جا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.